میں درخواست کر رہا ہوں ذاکر البیت وسیم باس بلوچ صاحب سے کہ وہ زیب ممبر ہوں اور فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمائیں. بر محمد و آل محمد بلند تر صلوات. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بظہور الحجت القائم آل محمد. میرا اللہ اپنی عزت دواستے امام زمن دے ظہور اجتاجل فرما. اشا گناہگارانو یوسف زہرا دی زیارت نصیب فرما. میرا مولا پوری دنیا اور بالخصوص ملک دے اندر عزاداری سید الشہداء دی حفاظت فرما. انجمن کنیزان سیدہ زینب سلام اللہ علیہا دی طرفو جتنے خواہران نے ساری بچیاں نے ڈیوٹی پیش کیتی ہے عزاداری. میرا مولا اپنی عزت دا واسطے انہاں دے تمام دے والدین نو مولا صحت کاملہ و عاجلہ عطا فرما اور انہاں دی جمعی پریشانیاں نو دور فرما. شکیل رضا نو اور امین آکھ دیانا جلدی نال دعاؤں ختم ہو جان. میں اللہ شکیل رضا نو اولاد نرینہ عطا فرما. سائیں فقیر علی فقیر نو بھی اولاد نرینہ عطا فرما. ایک مومن نوجوان کامران اسلم اولاد نرینہ عطا فرما. مرتجز رضا ستمات ولیل مولا شفا یا فرما. ثاقب رضا دی والدہ نو صحت کاملہ و عاجلہ عطا فرما. القرآن دو اکیڈمی ویلفیئر محمد شبیر زمرد اولاد نرینہ سہل عطا فرما. میرا مولا صدقہ باب الحوائدہ چودھری علی زیب نو صحت کاملہ و عاجلہ عطا فرما. میرا مولا اپنی عزت واسطہ محمد و اہل بیت محمد صدقے لاہور زنجیر زن ماتمی سید ساجد حسین کینسر دے مرض مبتلا ہے حضرت شہزادے علی اکبر علیہ السلام دے صدقے شفا یا فرما. چودھری محمد علی شاہ نو صحت کلی عطا فرما. باو تنویر حسین شاعرہ نو شفا عطا فرما. چاچا محمد علی نو میرا مولا شفا یا فرما. چاچا غلام علی نو صحت کاملہ عاجلہ عطا فرما. جتنے بزرگان موجود ہیں جنہاں دے نام میں نہیں یاد میرا مولا کل نو شفا یا فرما. اے جتنے مریضاں دی حاجت لے کے آئے حضرت علی اکبر علیہ السلام دی لٹی جوانی دا صدقہ میرا مولا انہاں دی حاجات نو پورا فرما. اپنی عزت دا واسطے ہی میرا مولا اج دی آن علی حشر دی رات دا واسطے ہی جو جو منگ دین انہاں عطا فرما. اپنی عزت اور عظمت دا واسطہ محمد و اہل بیت محمد علیہ السلام دے صدقے میرا مولا جو جو حاجات ہیں انہاں دی کل دی حاجت روائی فرما. موت دے حملے تو پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما. انہاں نگریاں نو انہاں لوگاں نو عزاداراں نو آمد امام تک سلامت فرما. اپنی عزت دا واسطے ہی میرا مولا 12ویں مولاد جل ظہور و ورود فرما. محمد خان عاقل نے جو ڈیوٹیاں پیش کیتیاں عزاداری وچ میڈیا دے لحاظ نال قبول اور منظور فرما. اپنی عزت دا واسطے ہی ساڈیاں دعاواں نو مستجاب فرما. ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما.
حرم پاک بنایا گیا ہے ماشاءاللہ. بی بی پاک عالیہ سلام اللہ علیہا دا سیدہ زینب سلام اللہ علیہا دا جو کہ بستی سید کسرا میں بنا ہے، اس کی اطلاع آپ مومنین اکرام تک پہنچائیں. دعا گو سید خواص کاظمی سید کسرا ثانی کربلا. ضرور ماشاءاللہ جس مقام تے انہاں دیاں ذریعہ انہاں دے گھر برکت سمجھ کے دعاواں دی قبولیت واسطے جا کے ضرور سلام کرو. 9 محرم دیوی دیگر ہو گئی. ہائے ہائے 9 محرم دی دیگرے اس ٹائم گھابریاں ہوئیں جنگل اچ زہرا دیا دیا. پیاسے تو معراج تے غربتے تو معراج تے تن تنہا حسین. میں صدقے ہو جاواں اج دی رات ساڈا مکمل اعتقاد ہے. اج دی رات ساڈے گھراں دے مکمل طور تے تالے مار کے چھوٹیاں چھوٹیاں دھیاں نوں نار رلا کے ساری رات ساڈے شیعہ سنیاں دیاں دھیاں ساری رات امام بارگاہ وچ جاگ کے گزار دیندیاں. کوئی جیڑا غریب ہوئے وہ منت نہیں کردا. میں اندر بار سارے عزاداراں دی شیعہ سنیاں دی منت کردا. سارا سال جی میں دل آوی گزار مگر جدو سال دے بعد 10ویں دی رات آ جاوے منت کرساں اس رات آپ بھی نہ ستا کر کوئی 4 سال دی نکی جئی دھی ہوئے. جتنی دیر وہ جاگ سکے اس نو جگائی رکھیا کر. میں کتاب اچ پڑھیا ہے 10ویں دی رات جڑے پاسے حسین ٹردائی سکینہ دامن ناپ کے پیچھے ٹردی رو رو کیا دیا بابا کہیں جاتے شمیا میں تیرے سینے تے آرام کراہا. 10 محرم دی رات تے سارے ہی جان دے ہو آج جس بادشاہ دا جنازہ برآمد ہونا ہے. صحیح بندے آدن جواناں دے جنازے چ رش ڈھیر ہوندا ہے. آج ہر شیعہ سنی نو پتہ ہے آج حسین دے اس پتر دا جنازہ ہے جڑا ٹردا بھی نبی آ رہی جڑا نطق بھی رسول اللہ حال کردائی. بہوں سونا پترائی حسین دا علی اکبر. جوان سکدے گئے جوانی ہنڈاؤں جوانی سکدی گئی ہے میں اکبر ہنڈاواں. جوانوں کی تو اندساں کیڈا سونا پترائی حسین دا علی اکبر. جیڑا ویکھے آ سر وہ ایک دعا منگدائی. کوئی ماں سمجھے کوئی پیو سمجھے اس دعا نو. علی اکبر دے سر نو ویکھ لوگ آدے انشاءاللہ اس جوان دے مرن تو پہلے ان دی ماں مر گئی ہو. اوے میں صدقے ہو جاواں تے بازار چو ماں دا وین آندا موئی کوئی نہ میں اکبر دے قاتلہ نال ودی ٹر دیا. اوے میں صدقے ہو جاواں. ایک پادری یاد ہے میں ویکھیا ہے اپنی عبادت گھر دی چھت تو ایک نور دی لائٹ نکلی ہے. یاد ہے میں سمجھ گیا معاملہ عام نہیں. یاد ہے میں چھت تو لتھاں راہ تے کھلوتا دھوڑ پھٹیے ایک قافلہ نظر آیا ہے. قافلے وچ ایک قیدی ہے جندے گل لئی توک ہتھاں چ بیڑیاں ہتھاں چھت کڑیاں وزنی توک جندے نال گردن چکی ہوئی. آج اس دے پیچھے میں ویکھے ڈھیر ساریاں بیبیاں جنہاں دے ہاتھ بدھے ہوئے. آج انہاں دے پیچھے میں ویکھے تے سانگاں اتے سارے. میں وہ جڑا ہائی اس لشکر دا نگران اس کول گیا اس دا نا ہائی شمر خدا دلانت ہوئے سے. رائے پوچھ دے ایک کون انسار اس آکھیا کربلا وچ ایک باغی مارے ہے. ہائے ہائے آئے کرنا لیا باغی دا نام آئے ہے. آدھے جے آکھیں تاں میں اس دی فوج ویکھ لواں جڑی شانگاں تے چائی نے تے منگدہ کی آئی اعلانتی آدھے حکومت منگدائی. اچھا سارے تو پہلے حسین دا سر ویکھیا
اے سردار ہے ہاں ایو سردار ہے بات حضرت عباس دا سر ویکھیس تیور ویکھیس پیادہ لگدا اے لڑیا نہیں ہائے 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 اس دے تیور دس دے نے چوپ پہ چوپ رہ کے مری گیا ہے اس دے بعد جوانوں شمیر قاسم دا سر ویکھیا تڑپ گیا علی اصغر دا ویکھیا تے رومن لگ پیا تے جدو علی اکبر دا سارے ویکھیا ہے نا کئی واری اٹھی ہے کئی واری بیٹھا ہے اور میں صدقے ہو جاواں علی اکبر دا سر ویکھن تو بعد اگاں ٹور نہیں سگیا پچھاں دوڑے ہے تے حسین دی شانگ اٹھا کے آدھا ہے اوے کی کرنا یا حکومت نو ایڈا سونا پتر مرا چھڑے ہووے شیعہ تے اکبر تے ہائے نہ کرے خوش کرگاں وچوں رات واہ واہ نال المومن ہائے تے گواہ ہو جاوے سیدہ دے حکومت دی نہ ہوئے نانے دا دین نہیں بچدا شیعہ سنیوں دین دا نام آیا ہے راہ منہ تے پیٹ کے آدھا ہے دین بچاون والا تو کوئی حسین ہے فرمایا میں سنجان میں زہرا دا لالا میں مبہل علی زہرا دا پتراں ایڈا سونا پترائی حسین دا علی اکبر اور جوانوں پھر اللہ دے دین تو قربان کیویں ہویا بابے دے سامنے آ کھڑے محمد دیاں شکلاں اللہ تڑپ تڑپ کے پیادہ بابا ایک مسئلہ پوچھدا پوچھو میرا یوسف تو سونا بچڑا مصائب دا آغاز کریے ماتم پڑھیے برآمدگیاں بھی ہے مجلس اوکھی ہے جوان اوکھی برداشت کر سن بابے دے سامنے کھڑ کے پیادہ بابا مسئلہ پوچھدا مالی جو باغ لیندن بوٹے جوانی چڑھ دن ہاں اکبر چڑھ دن ہیں بابا ہر بوٹا پھل دے یا کوئی کوئی نہیں پھل دا حسین فرمیندن سچ پوچھ دائیں تو کوئی کوئی نہیں پھل دا ٹھڈا صابر کہتے چپ نہ کرو وضاحت فرماؤ وقت مالیاں دی کیوں نب دیئے ہائے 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 جڑے ادب دے خریدار اس مجمع چ بیٹھے ہو مالیاں دی کیوں نب دیئے حسین فرمیندن جی میں نبنے نبھیندن قدماں تے اتھلا کیا دے تسا نبھاؤ میں میدان پیا وینا حسین لباں تے ہاتھ رکھ کیا دے اچا نہ بول متاں پھوپھیاں سن دیاں پیا نیویلال موت دا گرم بازارے جا ماما دا سلام کر رہا علی اکبر تیز قدم چاہ کے ماں علیہ دے خیمے دے درتے آئے تے متھے تے ہاتھ رکھ کے پیا دے اماں میرا آخری سلام اما بابے دا ارادہ ہے تے میری صلاح آل محمد چون شہادت ابتدا میں علی اکبر تو ہووے کی دسونے تھے جوانوں میں تو ان اس جملے دے بعد کتنا روئی کتنا تڑپی کی حد دساں تو ان ماں دے مصائب دی جس 18 سال چادراں وچ پالے آئے برکیاں چ پالے آئے مٹی نہیں لگن دیتی نو نو نقاب منہ تے رکھ کے بازار جمعن بھیجیا جاندائی زواران دے سامنے خدا زندگی دے وے میرے استاد محترم حاج الحرمین قبلہ زوار مل غلام جعفر تیار صاحب ایک دے من فرمان لگے وسیم عباس آپ اندازہ کر جنان دے پتر ایڈے پردادار آئیں انہاں دیاں دھیاں کیڑیاں وڈیاں پرداداروں سے علی اکبر ماں دے سامنے رو کے پیا دی اکبر ہر ملک چوں تیری شادی دا سامان ہر ملک دے گانے ہر ملک دے سہرے ہر ملک دیا مہندیاں ہر ملک دے پاپوش ہر ملک دے جوڑے اکبر میں تیرے کان منگوائے میں جان دیاں شام غریباں لٹ پہ جانیے ماں دی حسرت لٹ کے لے جان پر تیرے پیران دی میل لے جان خاک لے جان اما وات کی کر دیو علی دیا نوہ دھیاں صندوقان دے در لہاؤ صندوقان دے در کھلن لگ پہ ساریاں اجڑیاں کٹھیاں ہو گئیاں ہر پوشاک چاہ کے علی دی دھی مٹی تے رکھ دی جا رہی ہے مانگ دعا شاءاللہ کسے دا سیریں اللہ نہ مری جاوے شاءاللہ کسے دے پتر دی شادی دی تیاری وچ مرنا نہ آ جاوے میں صدقے ہو جاواں تساں ذی الحج ویکھے اوسی بھینا جنان دے بھراواں دی شادی دیاں تاریخاں رکھیاں گئیاں
غریب دی بہن ہوئے کٹھے پیسے نہ ہومن تھوڑے تھوڑے پیسے جوڑ دی راسی جدہ پیسے جڑ جاسن دھیر چاہ بہنہ نو ہوندہ ہے بھرا دی مہندی دا اے ویکھو سی چکوال شہرے تُساں بہنہ مہندی دا سامان لے کے مہندی آلیاں پلیٹاں لے کے گالے سنے آئے روائے اکبر دی لٹی جانجتے وڈی بہن کرسی مہندی آلی چاہیے ہوندی تے اللہ نہ کرے سڑک تے بہن دے ہاتھ چو سیرا ڈھے جاوے سیرا پیچھے ڈھاندا ہے بہن پہلے جھن پوندی ہے اپنے آپ نو بددعا دیندی ہے انشاءاللہ میرے ہاتھ رٹ جاوینا شگنا اللہ سیرا زمین تے نہ ڈھویا ایڈا وڈا مجمع ہے کوئی بے وستڑ پنالا رب جانے اکبر دے سیرے سکینہ ریت کیویں ویکھے فاطمہ کبرا وطن علموں کر کے آدھیے سغرا جلدیا بھرا نو بچدا میں صدقے ہو جاواں جوانوں قیامت دا منظر آئی اوکھا ویلا ہی حضرت علی اکبر ہر پوشاک تے او تبر مک جاندیا نو بھینا رومن آلیو حضرت علی اکبر ہر پوشاک تے ایک ایک قدم ایک ایک پیر ہر پوشاک تے علی اکبر رکھیا کوہرام بپائی صحابی وکھرے روندن جوان وکھرے روندن پردیدار وکھرا تڑپ دن اکبر جیڑا بھی گیا ہے ولیہ نہیں اوکھا ماما پالی ہے کوئی یادی ہے میرا اون ٹور چاہ کوئی یادی محمد ٹور چاہ کوئی یادی ہے قاسم ٹور چاہ اکبر بچا لے محمد دیاں شکلاں لا سیدہ دے میرے ویڑے دی قیمتی ترین شاید انا اکبر دی جوانی جدو پک لگ گیا ماما نو ہون نہیں بچدا آلیہ فرمائے اکبر تیرے پالن علی ماں میں ہاں جا ماں لیلہ دا سلام کر رہا شہادت دے شوق تو تیز قدم چاہ کے علی اکبر ماں دے خیمے دے درتے آئے منظر دے وائے جوانوں منظر کیے بڑھڑی مائے مشلے تے بیٹھیے آسمان علموں کر کے پیادی کوئی ویلا آسی اکبر میں ماں کر کے شدیشی تے اکبر خیمے دے بوئے تو پہلے ہی وین کیتا ہے جیو میری ترے دیاں دی تسی اماں واہ بھائی واہ بڑی روحانیت ہے بڑی منظور مجلس ہے جیو میری ترے دیاں دی تسی اماں جیو انہ ٹبیاں وچ کرلاوان علی اماں اماں دا نام ہے لیلہ سین مڑ کے ویکھے اکبر ماں دا خیمہ پچھا رہ گئی رو کیا دے اماں میں اجازت لے کے آیا کھڑا رو کے پیادی شالہ ہندہ اون جیوے شالہ ہندہ محمد جیوے شالہ ہندہ مان سلامت ران اکبر وقت میری مرضی ہے ایک وار میری جھولی ہے سم اکبر آدھے اماں میرا قد دراز ہے جیڑا جو کڑیل جوان ہے جیڑا کڑیل جوان ہے اکبر مشلے تے لیٹے ہے شرما دی جھولی اچ رکھے ہے واللیل نما ظلفہ میں ہاتھ بیٹھی مار دیئے ترو کے پیادی ماں رازیے ماں دعا پہ دے دیئے اکبر میری جھولی نو رنگ لگ گئے محمد دی تصویر دا سر میری جھولی اچے اکبر آج میری مرضی ہے دا محرم کچھ مانگ میں دیواں اٹھی کے بہ رہی ہے پیران تے ہاتھ لا کیا دے جو منگاں دے سے ہائے ہائے ماں پہ یادی اجے تو جیندیں اجے لیلہ وش دیئے تو مانگ میں دیواں قدمہ تے ہاتھ لا کے پیادہ ہے موت دی اجازت دے واہ بھائی واہ اوٹ بیان دے نال بے کے بابا ودا روندہ ہے اماں میری تات الحنک والا ٹھڈا شاہ بھرے آمان پتہ نہیں کتنا رنیوں سی پتہ نہیں کتنا تڑپ 36 دن مولا علی اکبر دے 36 دے ہر خیمے وچ بلایا جاندائی پھر لٹایا جاندائی پھر بلایا جاندائی پھر گھوڑے تے چڑھایا جاندائی پھر لہایا جاندائی کدی ماں پہ داڑی چم دیئے کدی پھوپیاں پہیاں مل دین کدی ماسیاں پہیاں مل دین کدی مسلم 36 دن مولا علی اکبر دے 36 دے 2-3 میں پڑھ دینا آج دے دن نے چھائے کرنا لیا دامی دی رات آ رہی ہے آج دی رات دا مہمان لیلہ دا چند
حوصلے نال تاں پہ پڑھدا تاکہ تسی پہنچ جاؤ توڑ مصائب تک، برآمدگیاں تک، آخر نوہے تک سارے پہنچ جان، ورنہ مولا علی اکبر کدو برداشت ہویا تے کہیں پڑھیا جوانوں ہائے کر کے رونا لیو۔ قیامت دا منظر آئی، ماں نے تاں الحنک ولائیے، کوئی ماں سمجھے، فرمایا اکبر امان میری حوالے رب دے، اللہ میری قربانی نو قبول کریں۔ علی اکبر ماں دے خیمے چو نکلے ہے، ہر بی بی اپنے اپنے خیمے وچ، اجے خیمیاں دے اندر جنازہ نہیں آیا، اے پہلا جوان پہ ٹردہ ہے ہائے کر کے رونا لیا۔ ہر بی بی اپنے اپنے خیمے دی چوب نپ کے کھڑیے، ہر بی بی دی نظر حسین عالیہ تے، عالیہ دی نظر حسین تے، حسین دی نظر عباس تے۔ فرمائندہ نباش تو علی دی تصویر، اے نبی دی تصویر، جاؤ میرے اکبر دا گھوڑا لیا۔ ہائے کرنا لے حضرت عباس جو ٹرن نا تے کی ویکھیا ہے اکبر دا گھوڑا رو رہی ہے۔ ولی ابن ولی نے فرمایا رو کیوں رہے ہیں؟ ترے دی وجہ توں اپنی زبان چاہدے تواڈے تو پہلے میرے کول حسن دا یتیم آیا، میں نوادا کوئی چاچے نو آکھو پتر بچاوے میں یتیم میدان، صدقے ہو جاواں صدقے ہو جاواں۔ حضرت عباس نے عقاب دی واگ وچ ہاتھ پایا ہویا ہے، خیمیاں دے اد وچکار بارویں خندق اج دی رات جس وچ اگ روشن کیتی نے بھئی کوئی شب خون نہ مارے، بارویں خندق اندروں آئی ایک بلند کنات دے اندروں علی بادشاہ دیاں دھیاں تے نوحاں دے خیمے۔ میں صدقے ہو جاواں برآمدگی تھوڑا خیال بھی رکھیا ہے، کوئی بڑے کوئی لانتی تے حرام زادے قسم دے لوگ ہیں جڑے مومنین دے موبائل کڈ لیندے تے بڑا بڑا نقصان خدا انہاں برباد کرے۔ گل انہاں تے میں کرنی آئی میں یاد نہیں رہی، جدو برآمدگی ہوندی ہے لوگ زیارت ال جاندے تو اس وقت لانتی یہ کم کردے، خدا انہاں برباد کرے، اللہ انہاں ملعوناں تے لعنت کرے، خدا انہاں غرق کرے، خدا انہاں اپنی کوئی ایسی پاوے، اگر ہدایت دے قابل نہیں تو مولا اسے لانتی انہوں نشت و نابود کرے۔ وہ کوئی مسافر نو میں لٹدا ہے، وہ میں صدقے ہو جڑے آپ کسے غریب نو رون آئے بیٹھے دین رونا ہی کوئی نہیں، بہن نہیں رو سکی تو بالکل جدو سلام کرو میری قوم اس وقت اپنی چیزاں نال رکھو ہی نہیں، ایک دن ہے نہیں موبائل نال رکھن والے، یہ تو رون والے دہاڑے نا، یہ تو رون والے اپنا سامان اپنی سواری ہے یا گھر رکھ کے آؤ تاکہ کوئی ایسا واقعہ نہ ہو جاوے، روندا ہو جس دا کوئی نقصان ہوئے۔ بہن کریے جانو ماتم پڑھیے، علی اکبر خیمہ دے اد وچکار، اور یہ ہر جاتے لانتی ہونے آگے نا، ہر جاتے جس مقام تے رش ہو رہے اس سے جاتے، اور اگر ایسے کوئی نپ جان تو نشان عبرت بنا دے انہاں پھد کے جوانوں، انتظامیہ دے حوالے کرو انہاں تاکہ آج تو بعد کوئی ایسا معاملہ نہ ہوئے، اور کیمریاں دے وچ سیکورٹی چ ویکھو کہ کیڑی کیڑی جات ہوئے لوگ کی کر رہے ہیں، لیکن پھر بھی اپنی شے سنبھال کے رکھو جوانوں، اپنا دھیان رکھو۔ وین کرنا چاہنا حضرت علی اکبر قیامت دا منظر، جوان پاش ولی دی دھیاں، کوئی سورہ مزمل، کوئی سورہ مدثر، کوئی سورہ طٰہٰ، کوئی سورہ یاسین، کوئی یادی برباد مدینہ، کوئی یادی سنج مدینہ، کوئی یادی شغرا ہوئے ہا۔ ہائے کرنا لیو رکاب گھوڑے دی جوانوں او جائے جتھے ہر کوئی ہاتھ نہیں رکھدا، یا ملازم ہوتے ہاتھ رکھ دے تو یا کوئی بڑا وڈا لگدا، بڑا وڈا سجن رکاب وچ ہاتھ رکھ دے چڑھان واسطے۔ ہر بندہ کار دا دروازہ نہیں کھولدا، ہر بندہ نہیں بند کردا، جس دے دل وچ بڑے ہی احترام ہوئے او کار دا دروازہ کھولدا ہے، تے گھوڑے دی رکاب وچ بھی ہر کوئی ہاتھ نہیں رکھدا۔ اس جملے چ میں تن سمجھا کے جا رہے ہاں کہ شبیر دے کیڈے وڈے عشق دا نام ہے علی اکبر دی جوانی، عباس تے بھینا دے ویدیاں حسین رکاب وچ ہاتھ پا، سیدہ دا چاڑا بابا چڑا وینا یہی، خدا تیری ہائے قبول فرماوے۔ سیدہ دا چاڑا اللہ راسی چڑا وینا یہی،
اکبر آدھے بابا پیر کیویں پاواں تلیوں ہاتھ جینو زہرا چکیاں پی پی پالیا سیدہ دے آج اکبر نہیں آج میرا نانا بان کے چاڑا او ماتم کرنا لیا اکبر رکاب اچ پیر پایا ہے او بھاج پئی ہے جینو ٹران دا وال نہیں آندا زینب دا بھجنا او بھی دوڑی ہے جیڑی رول دی لاہور اچ رول کے مر گئی ہائے کرنا لیا رکیہ دا بھجنا او بھی دوڑی ہے جیندی کربلا جھولی خالی آئی جڑے کڑیل جوان بیٹھے ہوں لیلہ دی مرضی آئی اکبر نو میں چڑھاواں پھپھیاں دی مرضی آئی میں چڑھاواں کیویں سن سو ساریاں تو پہلے دو نکے نکے ہاتھ رکھا اولے اولے آدھیے چاڑا میں مسلم دی دھیاں اکبر دا ماتم اج کرنا ہے علی اکبر دا ماتم کرنا ہے راج کے کرنا ہے زندگی دا کوئی پتہ نہیں شیعہ سنی جوانا محمدیاں شکلاں لا بچڑا حسین دا بی بی آدھیے چاڑا ارمان آج ساڑا بابا مسلم ہویا آئے کرانا لیا قرآن پڑھ دیاں ان اکبر دے گھوڑے دے نال کوئی محمد سمجھ کے علی اکبر دے دہاڑی پہ چم دیئے کوئی محمد سمجھ کے علی اکبر دے مونڈے کوئی محمد سمجھ کے اکبر دے زانو ہو سکتا ہے جھولے علی مجلے سے میریاں کوئی دھیاں جڑیاں بے اولاد نہ آئیاں ہومین میرے کوئی ہو جشیہ سننی بھرا جنہ دیاں دعاواں آج جائیں میری مرضی ہے آج اکبر دا جنازہ ہے تو انو پتر مانگ کے دے جاواں ہر بی بی اکبر دے ہاتھ پہ چم دیئے ایک 4 سالاں دی بھائیں نکا جیا بھرا نلا کے آدھیے رہا دیو میں اکبر نا آل اصغر ملاوینائیاں بی بی آدھی یار مان اصغر جوان ہویا یا سیدہ بی بی آدھی ارمان بھراوان دے بدلے بھرا گھن دین چکوال دے غیوراں اکبر آدھائے سکینہ میں گھوڑے تو لہنا تڑپ کے آدھی نہ لاؤ اوکھا ماواں چڑھائی وقت کیویں مل دیئیں نکے نکے ہاتھ بان کی آدھی ہے انہاں دے کاد وڈے انہیں نہ تیرا موچ میں اکبر راسی تیرے نکے بھین بھرا تو سجا پیر رکاب چوت جہندے مذہب اچ ماتم جائزے شیعہ کنجوسی نہ کرے آئے اکبر دا جنازہ ہے اکبر رکاب چو پیر چایا ہے بوسا دے کے آدھی ہے ارمان آج ویر جوان ہوئی ہاں سبحان اللہ راج کے روو آج 10ویں دی رات آ رہی ہے میں صدقے ہو جاواں کربلا دا رنگ بدلیا کربلا دا رنگ بدلیا عباس پہ ویدین اکبر گھوڑے تے چڑیا کھلوتا ہے 12 لاکھا دے حسین کوئی جوان نہیں تا بھیج ساڑیاں تلواراں پیاسیاں ہیں نالے رسول دے خون واسطے ڈریوئیاں گھبرائیوئیاں اکبر دے گھوڑے دے نال روندیاں کھڑیاں او ماتم کرانا لیا با سمجھے آئے جھٹ گھوڑا ہوں رکیا میری کئی بھین مر جاسی عباس دامی دے دیں چڑھن تو بعد ماما لہایا ہے میری ذاکری دوکھا جملہ ہے اشارہ کر کیا دے اکبر گھوڑا ٹور
ماتمی جوانا جی میں حسین ویکھیا ہے اکبر واگ چاہیے شبیر پیر چاہیا شالو شیعہ نہ ہووے جیڑا ماتم نہ کرے اکبر ایڑ ماری ہے گھوڑا اٹھیا ہے حسین نال ٹریا ہے اکبر گھوڑا بھجایا ہے حسین آدھے زمین میرے پیرا اٹھو نکل جا ماتم دا پرسا اکبر گھوڑا بھجایا ہے حسین مود بائیں ودھا کے آدھائیو میرا سیریاں لا بچڑا بابے نمو چموا شیادہ دا داڑی چما میرا کوارا مریوانا لا بچڑا شیادہ دا بھینا مہندی نہیں لائی ویلا یا سیدہ یا حضرت علی اکبر بادشاہ نگاہ فرماؤ مجلس تے میرا مولا نگاہ فرماؤ یا حسین یا شہید کربلا یا ابو الفضل العباس اے شام دی ملکہ نگاہ فرماؤ علی اکبر دا جنازہ یا رسول اللہ تواڈے ہم شکل دی شہادت پیا پڑدا نگاہ فرماؤ ہائے کر کے رومانا لیا حسین تڑپ کے آدھا اکبرہ مینو دہڑی چما او ماتمی جوانا او سید آدھا میرا کوارا مریوانا لا بچڑا سید آدھا یار مان میں تیری اولاد نہیں چاہی ہائے کر کے رومانا لیا اکبر دے گھوڑے دے پچھے حسین جھڑیاں بے تحاشا ماتم کرانا لیا میں تین ہون دعا کرن لگا میں دعا پیا کرداں جتنے بیٹھے ہو اپنے گھران دا نظام چلاوانا لے بیٹھے ہو اندروں یا باہروں میں دعا پہ مگداں انشاءاللہ تسی کدی دنیا نہ روو میں دعا پیا دینا جدہ مانا لا روے وات پورا وہڑا روندہ ہے جڑے غازی دے نوکرو حسین جھڑیاں غازی تلوار چھک لئیے حسین دے قدمات ہاتھ لا کے آدھے کیوں ٹر دے پتر کانڈوے دھائیں ساڑ مار کے پتار ماتم دہویں دی رات آ رہی ہے ماتم ولا چا غازی یاد ہے میرا ٹور چا فضال میدان دے پاسے مسلحان دا پتار بچا چا تڑپ کے یاد ہے کوئی محمل بھیج یسرب دو ہائے اندی نکھڑی بھین منشاءاللہ پر نیندے پتر کہیں دے نہ مرین ہائے کرانا لیا وائی شہید علی اکبر جہندے بار بار ودے ہوندین میں صدقے ہو جاما حسین آدھن اللہ دے حوالے میری نبھ ویسی او میں صدقے ہو جاواں جوانا گھوڑا بھجدہ ودائے 8ویں کناد کولوں علی اکبر دا گھوڑا گیا ہے پچھوا آواز آیا وے اکبر لال گھوڑا روک اکبر آدھے میں واگ جھلیے میں آکھیا ہے ماما نو مل آیا بھینا نو مل آیا ساریاں نو مل آیا ہون کون آئیے اکبر آدھے میں ڈٹھائے تا دادی فضا یا زہرا سندلا مودا کمر نال بدھی ودی ہے روکیا دے اکبران گھوڑا روک اکبر آدھے دادی میں توانوی مل آیا ہون کین ملنا ہے میں نہیں جاندہ کتنا ماتم ہونا ہے تساں کتنا اکبر نو رونا ہے رو کے آدھی ہے سجاد گال دسن پچھن تو باہر ہے تو گھوڑے تے چڑھے ہیں میں نو 3 واری سجاد سدیا ہے آدھا ہائی اکبر نو دسو میں بھی تیرا بھرا یا زہرا
کوئی جھولی خالی نہیں جائے گی کسے بھی عزادار دی میں صدقے ہو جاواں رومن آلیا فضا لڑ خیمے دا چایا ہے اکبر گھوڑے تو لتھا ہے ویر سجاد دے اکبر میں نو داڑی چما دوویں بھرا ایک دوے دے گال لگ گئن ماما اتے کٹھیاں ہو گئیاں زینب ہاتھ چھڑائن ہاتھ نہیں چھٹے رقیہ ہاتھ چھڑائن ہاتھ نہیں جنہ بھرامن پتہ ہے کہ ساڑی آخری ملاقات ہے ہائے کرنا لیو کمیں مل دے پیو سین فضا دیے شبیر جلدیا ایک پتر مر ویسیا حسین آئے نادی علی پاڑ کے بائیں جدا کیتی ہیں پہلے اکبر دی دہڑی چمی ہیں وسجاد نوحان اللہ کے آدھے جھال جھال رو تین شام ونجنے سیدہ دے ہر موڑ تے مانال بھینانا کڑے کڑے درد تے ماتم کریے زدارو میں صدقے ہو جاواں جوانوں علی اکبر گھوڑے تے چڑھیا ہے تاریخ آدھیے جڑا اکبر دا گھوڑا خیام چو نکلیا ہے صحابہ تے پردے دار ایڈا اچا رنے نہ لگدا جو اکبر نہیں اکبر دا جنازہ ودا ٹردہ ہے ترے دیان دے تسے ود ود کے حملہ کیتا پہلوان مارے جڑے غازی کان آئے آئے نو اکبر مارے اوہ میں صدقے ہو جاواں جوانا چوتھے حملے تے علی اکبر ولی ہے بابا زخمی ہے علی اکبر بابا جیو میرا اکبر تڑپ کے پیادہ ہے بابا کدی گھوٹ پانی دا ہوئے آج سڑکاں تے بندے جاگلا چاہ کے آدن پانی پی لو جنان دے نان دی شبیلے او تسے مارے گئے سیدہ دے اکبر گھوڑے تو لو علی اکبر گھوڑے تو لتھا ہے سیدہ دے میرے نیڑیا جملہ تیرے ماتم دے حساب دے حسینہ دے اکبر منہ کھول اکبر منہ کھولے آئے شبیر اپنی پاک زبان اکبر دے منہ رکھی ہے تڑپ کے پچھا ہٹ کے آدھا ہے بابا میرا آخری سلام سیدہ دے گلتا دسی جا رو کے آدھا ہے تو آڈی زبان میرے نالوں ڈھیر خوش کے حسین وین کر کے آدھا ہے ہر کوئی میں نہ دھائے میں پیاسا میں کہنا کھا میں بھی پیاسا نہیں آیا یار بڑا امیر بن کے بیٹھا جس ماتم نہیں کیتا سیدہ دے اممہ زہرا حسین نوترے ہون رنے ہو مرحبا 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 میں صدقے ہو جاواں حسین آدھے نمّا ہر کوئی میں نہ دھائے میں پیاسا میں کندسا میں نوی ترے کھا گئی ہے سیدہ دا ٹور جلال میری نب ویسی ہائے کرن آلے علی اکبر ود ود کے حملے کیتے میں صدقے ہو جاواں نو جرنیلاں میٹنگ بلائیے نہیں لہنا ایک ایک تو نہیں لاندہ مختلف جھاڑیاں نال قاتل چھوپ کے بہ جاؤ جندے کولوں گھوڑا گزرے ایک اکبر دا دھیان ہٹاوے دعا اکبر نو پھال برچھی دا مارے پڑا لہنا آج دہویں دی رات آ گئی ہے سونی جنگ ودا لڑدا ہا ایک لانت یاد ہے اکبرہ تو لڑدا ودا ہے زینب دی چادر لہ گئی ہے سیر تے ماتم دا پرسا اکبر مڑے آئے حسین ہاں ویچ نیزے دا لگنا ہا اکبر گھوڑے دی ماتم دا پرسا سیدہ دا گھوڑا میرا بڑھڑا پیو ہے آرو اکبر دیاں بائیں کھول جامین ماتمی نال گالے جھکے ہوئے اکبر نو کوئی تلوار کوئی نیزہ
کوئی تانا مار کیا دیا باس اکبر نو پھال برچے دا یا زہرا مر کہیں نہیں جانا جڑے باندی انتظار سارا مجمع او 1 منٹ بعد پڑھنا چاہنا روانہ لیا 750 زخم 750 زخم علی اکبر دے اتے لگا بائیں کھول گیا علی اکبر گھوڑے تو جھنیا انو اکبر جھنیا یا فوجان دے راشد حسین جھنیا شمارا دے اتنا راش بنا لو حسین نو بچڑا نظر نہ آوے ماتم دا پرسا قاتل نچ دے آئین حسین آدھائی کہیں ڈٹھا ہوئے میرے نانے نو مسجد اقصا تو لہندا انج نہ لہنا جی میں امت لہایا صدقہ میرا جو تم واپس آندہ قاتلہ نو دھائے میں مرکز ہاں وچ دنیا دے اولاد دیاں دردان دا 9 لاکھ نوا دے کچھ رحم کرو صدقہ تھکنا لا ذاکر نہیں تیری مکان تے حسرت پوری ہوئے اجے اتھو تک پہنچن تا دیو اج اتھو تائیں پہنچن تا دیو جوانو تا حوصلے نال پیا پڑدا مجلس مکانی ہویا خیمہ گاوچ مک گئی ہویا رونا لیا قیامت دا منظرہ فوجاں راش بنایا گھوڑیاں دا راش بنایا حسین راہ نہیں پہ دیندے ماتمی جوانا حسین مظلوم خیمے عالموں کیتا سیدہ دا لیلہ جڑے ویلے اولاد اوکھی بنے اللہ ماں دی دعا رد نہیں کردہ سیدہ دے کر دعا مینو اکبر نہیں پیا لبھدا ماں وال کھول کے آدھیے بھاویں اوکھا لتھیں بول اکبرا ہن ماتم یار پیار رول گئی ویچا سن لے سو شہادت اپنے مولا دی جوانوں او میں صدقے او جاواں ماں دی دعا قبول ہوئیے فوجاں ہٹیاں میری ماتمی نال گل اکبر نو مٹی تے وے کہ حسین دیاں اکھاں گے ہنیرا کتنا ماتم ہوئے تے حق دوے جتھے ہنیرا ہویا حسین مٹی تے بہ گیا اکبر آدھے جلدیا بابا مینو برچھی کھا گئی ہے سیدہ دے تو بابا بابا کر کے بلا میں تیری آواز تے آواں پتہ نہیں کتنا ماتم ہونے اکبر آدھے پترا مویا بابا حسین ہاتھ مار کے آدھے کتھے لتھے امیر بن کے نہیں اکبر دا جنازہ ہے آج تیرے ویڑے علی اکبر دا جنازہ ہے اگلے سالوں روسی جڑا ہوسی رومن علی اکبر آدھا آؤ میرا پترا مویا بابا ہون تو آڈا اشارہ پیا کر دیں دا ساروتاں چاہ میرا ویر ہون تیرا اشارہ پیا کر دیں اکبر آدھا بابا پیدار بر لاش پسار سر تے ماتم دا پرسا او ماں پیو تھی برباد ویندہ جیندہ مر پوے پتار جوانے جیندے پتر دی موت تے خارچ ہوئے ہائے سر تے ماتم اٹھیوے کوئی نا ان دی شادی دا سامان شاہ چھکان لگا
پھل برچھیدہ شام دے مسافر حسین یا حسین نگاہ فرماؤ میرا مولا نظر فرماؤ مجلس تے یا رسول اللہ تیرے ہم شکل نو روندے پیاں حسین علی اکبر دے سران دی آیا ہے سن لے سو جوانو علی اکبر حسین سران دی آئین علی اکبر دا سار چایا ہے حسین جھولی وچ رکھی ہے ہائے کرنا لیا حسین ڈٹھا ہے علی اکبر دا جگر تے ہاتھ ہے بابا ذرا جھکا ہو روندو یا حسین ہر بندہ سمجھے میں کربلا ہاں چونکہ میں خود اس وقت کربلا ہاں ہائے کر کے رومانا لیا اکبر آدھے بابا جھکا اکبر خون آل امامہ لہا کے بابے دموسا اکبر آدھے کدی نہ مٹی لگی وزہرا مرحبا وین کر کے ہائے اکبر آکے ہائے جوان اکبر آدھے بابا میں گھوڑے تو جھنیاں میرے موت خاکے بابا توڑے موت خاک کہیں لائیے حسین آدھے تو ایک واری جھنیاں میں جاتے جھنیاں جب تک جنازہ برآمد نہ ہوئے کوئی بندہ اٹھے نہیں جدو جنازہ برآمد ہو جاوے وہ تو جانتے ماتم جانے رومانا لیا حسین برچھی وچ ہاتھ پایا ہے پاسے نالو ایک شتر سوارے جڑا دے اور اللہ راسی ہے 9 لاکھ آدھے تو حسین آدھے میں حسین آدھے جے تو حسین میں صغرا دا کاسدہ تھک گئے ہو برامگی کرا دے بھی کرلاؤ جڑے اکبر دے ماتمیوں ہائے کرانا لیا صغرا دا جڑے ویلے صغرا دا نام آیا ہے اکبر نو نیزہ بھول گیا ہے آدھا بابا برچی تو ہاتھ چاہ گاڑ کھول میری بھین دا خط آیا جندے مذہب اچ ماتم جائز حسین ڈٹھا تا ساریاں تو پہلے دھی دکا جڑا اکبر نو نہیں روندا حسین دا کچھ نہیں لگدا حسین سانگے چات پا کے آدھا تیرا اون ویلے خط ملیا صغرا جدا ہو گئی رسا متمام سیدہ دے پاس سہرا سرخ کالی نہیں ہوتے کتا قبر ہونا آرام سیدہ دے نگری قاتل تائیں تا پیاداؤں ماں پیو تھی برباد ویندہ جیندہ مر پوے پتار جوانے تے جیندے پتر دی موت تے ہائیو خارچ ہوئے ان دی شادی دا سامان شاہ چھکان لگا پھل برچھی دا ہوئے کل مرسلہ حیران ودا ملک الموت او حسین نو آکھے قبولیت دا ٹائم اکبر دا جنازہ آریا ہے جوے جنازہ آریا ہے حسین اکبر دا مو خیام دو کیتا ہے
تے غریب رو رو کے آدھا ہے جنہ ملنا ہے جیندے اکبر نو ہون جلدی باہر آؤ سید آدھا ہے میرا نہیں بچدا آئے مسلان دا مینو پر پیو کہ میں لاش اکبر دی چائی ہو سے 57 سال دے بڑھڑے پیو کہ میں لاش اکبر دی چائی ہو سے 57 سال دے بڑھڑے پیو کہ میں لاش اکبر دی چائی ہو سی او چا پتار جوان نو مقتل وچ چا پتار وان نو مقتل وچ شاہ کمار ضرور نوائی ہو سے 57 سال دے بڑھڑ کہ میں لاش اکبر دی چائی ہو سی 57 سال دے صدقہ ہائے اون ویلے خیمہ گاہ دے وچ ہو سی منظر مثال قیامت دا اون ویلے خیمہ گاہ دے وچ ہو سی منظر مثال قیامت دا او گھن ماتمی حلقہ بی بیدا گھن حلقہ بی بیدا جڑا لاش تے زینب آئی ہو سی 57 سال دے بڑھڑے پیو کہ میں لاش اکبر دی
بھائی جان ادھر ایک عدد موبائل گرا ہے یا کسی نے نکالا ہے.